تاجدار ختم نبوت ایک بار یکو سبحان اللہ آقا دینا مصدی خاطر لایا سارا زورے میں جہاں رکوں گا آپ نے کیا کہنا ہے ہم سب نے پڑھنا ہے گل وچ ہو رہے یا ہم سب نے مل کے پڑھنا ہے سمجھ کے شعر کو سنیں آقا دینا مصدی خاطر لایا سارا زورے بابا جینا ڈولے نائی پیچھے ہوئے تھوڑے بابا جینا ڈولے نائی پیچھے ہوئے تھوڑے خادم رضوی جینا جذبہ ہویا نہیں کمزورے گلے وچے ہورے گلے وچے ہورے گلے وچے ہورے گلے وچے ہورے ہاتھ اٹھا کے گلے وچے ہورے گلے وچے ہورے گلے وچے ہورے گلے اس تحریک نو ختم کرن لئی ہر با ازمایا اس تحریک نو ختم کرن لئی ہر با ازمایا ٹی ایل پی دے کارکنانوں لوکاں بڑا ڈرایا بھی کھڑے ہائے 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 ہاتھ اٹھا کے خوش کو سبحان اللہ ٹی ایل پی دے کارکنانوں آج حضور دی ناموس دا پارا دیون آلیاں روپیے دے جینا حضور دے نا تے خون پیتے جینا حضور دے نا تے گھر بار لٹائے کھڑکیاں ٹوٹیاں گھر ٹوٹے پرچے ڈلے او نا دے نا تے روپیے نہیں اسی جان بھی دسے لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ پاک سلامت رکھے ماشاءاللہ بابا جی بھی اٹھے آپ نے آگے نعرہ لگانا ہے انشاءاللہ ایک دفعہ کو سبحان اللہ پھر پڑھتے ہیں اس تحریک نو ختم کرن لئی ہر با ازمایا اس تحریک نو ختم کرن لئی ہر با ازمایا ٹی ایل پی دے کارکنانوں لوکاں بڑا ڈرایا ٹی ایل پی دے کارکنانوں لوکاں بڑا ڈرایا سنیں پھر بھی اس تحریک دا جذبہ اج بھی نمان کوڑے گلے وچ ہورے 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 سنیں اے نہیں ڈردے اے نہیں جھکدے اے نادا دستور اے نہیں ڈردے اے نہیں جھکدے اے نادا دستور پاک نبی دی پاک شریعت اے نادا منشور پاک نبی دی پاک شریعت اے نادا منشور